بسم اللہ الرحمن الرحیم۔ مدثر بھائی، پیر شمشاد، اک شاہ جی عقیدتاً شعر کہ میدان کربل خدا دی راہ تے حسین سب کوئی لٹا رہیا اے۔ واہ واہ۔ میدان کربل خدا دی راہ تے حسین سب کوئی لٹا رہیا اے۔ 6 مہینے دا پیاسا اصغر لب پیاسے ہلا رہیا اے۔ اور لاش قاسم دا ٹکڑا ٹکڑا حسین مولا اٹھا رہیا اے۔ شہید کربل دا ہر اک خیمہ یزیدی لشکر جلا رہیا اے۔ پانی بدلے خدا دی سونہہ اے، عباس بازو کٹا رہیا اے۔ علی دی بچیاں دے در کمینہ دے کے جھڑکاں لہا رہیا اے۔ زندان تنگ اچ میں مر نہ جاواں، سجاد قیداں نبھا رہیا اے۔ میرے اللہ، او دین تیرا حسین کیویں بچا رہیا اے۔ حسین واصف نہیں کیتی بیعت، حسین مولا دی ویکھ عظمت، جو سر لہا کے وی نیزے اتے قرآن پڑھ کے سنا رہیا اے۔ اور مسلسل قطعہ اک ہے جی کہ تیرے دھوکھے فریباں تے کر کے وساہ، اپنا تن من رلایا ہے خدا دی قسم۔ تیری چوکھٹ سمجھ کے عبادت دی جا، رج کے متھا گھسایا ہے خدا دی قسم۔ اور بندے بندے دی یاری دا میں قائل نہیں، ورد تیں دا پکایا ہے خدا دی قسم۔ ہو کے ہک دا جیویوے زمانے اتے، میں ولیاں توں پایا ہے خدا دی قسم۔ دید تیری دے کیتے تیرے شہر وچ، ہتھیں کشکول چایا ہے خدا دی قسم۔ گھر دا ترکہ تے اپنی حیاتی دا سکھ، تیری خاطر لٹایا ہے خدا دی قسم۔ ہک فقط توں سجن دی رضا واسطے، جگ نوں دشمن بنایا ہے خدا دی قسم۔ صاف کاغذ تے لکھ کے توں واصف دا ناں، ہتھوں کہیں دے سڑایا ہے خدا دی قسم۔ تیری ادنی ضرورت تے جگ ویکھیا ہے، تیرے منگن توں پہلے میرا دلربا، کڈھ کے شہ رگ دا لہو وی سرعام میں تیرے بکاں تے پایا ہے خدا دی قسم۔ اور مدثر بھائی کہ مینوں سنگتاں دی توں ٹیک نہ دے، میں اپنے رنگ ہی ٹھیک ہاں۔ مینوں کائی نہیں شوق بلپیاں دی، تنہائی دے سنگ ہی ٹھیک ہاں۔ اور بختاں دا وخت نصیب اچ نہیں، غربت دے ڈنگ ہی ٹھیک ہاں۔ میرے سر تے سکھ دی چھاں نہ کر، ظلمات دے انگ ہی ٹھیک ہاں۔ نہیں لوڑ کئی واصف شاہیاں دی، میں روپ ملنگ ہی ٹھیک ہاں۔ مینوں دے نہ لالچ رنگ پور دے، میں اپنے جھنگ ہی ٹھیک ہاں۔ واہ واہ۔ اور ملے درد بے موسم زندگی نوں، شباب دی لہراں رو پئیاں۔ ہک سنگت کھڑا کے کونجاں دی، کجھ یار قطاراں رو پئیاں۔ اور جتھے رہی اے رونق ہاسیاں دی، او اجڑیاں تھاراں رو پئیاں۔ گھر اجڑیا تک مجبوراں دا، بے چین دیواراں رو پئیاں۔ اور بلبل توں گلشن جد چھٹیا، ڈھائی مار بہاراں رو پئیاں۔ مینوں واصف ویکھ اداسی اچ، سنگ دل سرکاراں رو پئیاں۔ ہک ویکھ کے قیدی پنجرے وچ، پنجرے دیاں تاراں رو پئیاں۔ اور تلی اڈن شریک دے سامنے موت اے۔ تلی اڈن شریک دے سامنے موت اے۔ کرو صبر تے کٹ بھکھ ننگ لو۔ سنجی غرض دیاں زنجیراں وچ جذبات نہ کہیں دے ونگ لو۔ اور لاہنے اگڑ تاں ویندن مر گیاں وی، آہدا کوئی نہیں واصف ٹنگ لو۔ جو سائیں خود پچھ لیندن دفن توں پہلے، کسے جو کجھ لینا ہے منگ لو۔ اور اگ دکھدی دکھدی بالآخر گئی ہجر دی بھڑک جدوکی۔ جند ادن توں واصف تاب نہ آئی، کہیں چھوڑی اے رڑک جدوکی۔ اور ساون دی بدلی آسرے لایا ہے، پئی اے سر تے کڑک جدوکی۔ بوہا کدی نہیں بھیڑیا دل جے گھر دی، کنڈی پئی اے کھڑک جدوکی۔ اور مدثر بھائی، تیرے ادب توں نہیں تیرے لگدیاں نوں میں دسیا ای توں لٹوی ونجنا اے۔ تصدیق ہو گئی آئی زور دا او جداں ہسیا ای توں لٹوی ونجنا اے۔ واہ واہ۔ پیر جی کہ کس کھا کے واصف توڑ آ کے، جیہڑا رسیا ای توں لٹوی ونجنا اے۔ ارمان توں میریاں اکھیاں چوں مینہ وسیا ای توں لٹوی ونجنا اے۔ اور آخری آخری شعر جی کہ چپ رہن اچ عزت جے بچدی ای تاں وڈی عزتاں آلیا چپ رہو۔ شاباش۔ اج ویکھ اجوکا دینہہ لہندا تاں کل دیا دھالیا چپ رہو۔ اور کجی رجھن دے امری کجی ہوئی نوں، اکا کر نہیں پالیا چپ رہو۔ جداں کم نئیں آونا واصف دے، میری جبھ دے چھالیا چپ رہو۔ شاباش۔ اور توں تاں سکھ دیاں، پیر شمشاد، کہ توں تاں سکھ دیاں تان کے سائیں ویسیں، میرے دکھ پائے ونجنن گل اچ۔ واہ، واہ، واہ۔ میرے جذبے واصف لڑھ ونجنن ہنجواں دی وہندی چھل اچ۔ اور تینوں کیہا پتہ بھوئیں تے سون کی ہوندا اے، توں جو سونا اے مخمل اچ۔ جو پکھی واس دی کوک سنیونی نہیں، توں سجن نوں تاج محل اچ۔ اور مدثر بھائی کہ چھڈے روون اکھ نوں کوئی سمجھائے آ، جو ہنجوں نت نت جھٹنیاں کہیں نوں۔ شاباش۔ دینہہ چار نی رسیاں پیار دیاں، ساری زندگی وٹنیاں کہیں نوں۔ اور رلے واصف تیرے رو رو کے، راتاں کالیاں کٹنیاں کہیں نوں۔ وگ پئے وی گئے تاں گسنیاں چوں ہتھ کڑیاں پٹنیاں۔